محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ رویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 030061337113، محمد عثمان 030061711415۔ اب حضرت مولانا ناصر عباس صاحب کو مائک تعاون اور اپنے خیالات کا اظہار فرمان۔ حضرت مولانا ناصر عباس صاحب آپ نشانہ مرکہ۔ الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الذین آمنوا وتطمئن قلوبهم بذکر اللہ۔ قال النبی صلی اللہ تعالی علیہ وسلم لا یزال لسانک رطبا بذکر اللہ۔ اللہ پاک دی نظر وچ یوں کچھ بھی نہیں، بھاویں شکل و صورت و چن ہووے، اور کوئی مل نہیں آندا خدا اگے، بھاویں قارون نالو دولت مند ہووے، تے گلیاں علم پڑھیا گل بنتی نہیں، بھاویں پڑھ دیاں عمر گئی لنگ ہووے۔ او یارو رب انہوں ہاں مشکل کشاؤنو، حاج تیرے باؤنو پسند کردہ، قرآن و سنت دا جیڑا پابند ہووے۔ مختصر حمد و ثنا تو بعد عزیز بھائیو، ساتھیو، دوستو، بزرگو، تواڈی اس گاؤں لدڑ دے اندر پہلی مرتبہ آندہ گفتگو کرن دا اللہ رب العزت نے موقع عطا فرمایا ہے۔ دعا کرو میں جو کچھ بیان کرا تسی احباب سنو، اللہ سانو سن سنا کی صحیح معنی دے اندر عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ ماشاءاللہ ساڑے بڑے ہی پیارے بھائی اس مسجد خطیب محترم جناب مولانا محمد افضل سارم حفظہ اللہ تعالی، انہاں دیاں محنتاں کوشاں کاوشاں احباب جماعت، انتظامیہ، دیگر معاونین، اہل علاقہ، میرے دل دی ایتھاں گرائیاں کلو دعا ہے
اللہ تمام دیا محنتا اور تسا احباب دا اس پروگرام دے اندر آ کے شدید سردی دے باعث اللہ اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ حضرات محترم، قرآن پڑھنا بھی اللہ دا ذکر ہے، حج کرنا بھی اللہ دا ذکر ہے، صدقہ خیرات کرنا بھی اللہ دا ذکر ہے۔ انج سمجھو قرآن مجید اور نبی پاک علیہ الصلاۃ والسلام دے فرمان پوری دی پوری شریعت اللہ دا، بولو، اللہ دا ذکر ہے۔ صحیح بخاری دے اندر روایت موجود ہے، نبی رحمت دو عالم جناب محمد الرسول اللہ، جنوں نبی پاک نال پیارے ذرا گج کے کہو صلی اللہ علیہ وسلم۔ جویں سردی ہے اویں تسی بھی ٹھنڈے ہو۔ اجے انشاءاللہ علماء کرام نے انشاءاللہ بیان کرنا ہے، ذرا محبت دے نال قرآن سن کے حدیث سن کے سبحان اللہ کہنی ہے، تے جدو نبی پاک علیہ الصلاۃ والسلام دا نام آوے کی کہنا ہے؟ صلی اللہ علیہ وسلم۔ آپ نے فرمایا جڑا بندہ اللہ دا ذکر کردہ رہندا ہے، ایسا بندہ اللہ دے ہاں زندہ ہے، اور ایک بندہ اللہ رب العزت دا ذکر نہیں کردا، نماز نہیں پڑھدا، قرآن نہیں پڑھدا، صدقہ خیرات نہیں کردا، دیگر اذکار دیگر ذکر نہیں کردا، آپ نے فرمایا ایسا بندہ زندہ ہویا بھی اللہ دے ہاں مردہ ہے۔ اس واسطے سانو کثرت نال اللہ دا ذکر کرنا چاہیے۔ نالے کئی لوگ کہندے نے اہل حدیث اللہ دا ذکر نہیں کردے۔ حضرات ذی وقار، میرا منہج ہے، میرا عقیدہ ہے، بلکہ میری جماعت دا بھی یہ عقیدہ ہے کہ جڑا اللہ دا ذکر نہیں کردا وہ ایماندار ہی نہیں ہو سکدا۔ یعنی جڑا اللہ دے ذکر دا منکر ہے وہ بندہ مومن ہو سکدا نہیں ہو سکدا۔ پہلے سٹیپ دے اندر میں تواڈے سامنے قرآن و سنت دے وچوں اللہ رب العزت دے ذکر دی اہمیت، فضیلت، مقام، مرتبہ، جاہو حشمت میں تواڈے سامنے رکھا گا، اور آخر تے میں انشاءاللہ یہ دسا گا کہ ذکر کیڑا کیڑا کرنا چاہیے۔ ذکر تے بڑے بڑے نے، پر اج دی میں اس مختصر ملاقات دے اندر اپنے وقت دے اندر اینڈ تے تواڈے سامنے انشاءاللہ ذکر بھی دسا گا۔ آئیے ذرا توجہ کرنا، غور کرنا۔ میری دعا ہے میں جو کچھ بیان کرا اللہ میرے سمیت سنو ساری نعودے تے عمل کرنے دی توفیق نصیب فرمائے۔ میرے اور تسان دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، میری پیغمبر دی سینہ پاک تے نازل ہونے والا اللہ دا قرآن اس بات دا ذکر پیاں کر دیں۔ اللہ فرماتے نے یا ایھا الذین آمنوا اذکروا اللہ ذکرا کثیرا وسبحوہ بکرۃ وأصیلا۔ اللہ اکبر۔ اللہ ہن ذرا ترجمے تے غور کرنا۔ اللہ فرماتے نے یا ایھا الذین آمنو، اے ایمان دا دعویٰ کرنے والو، جی رب جی کی حکم، کی آرڈر، کی قانون اور کیا اصول ہے۔ اللہ فرماتے نے اذکروا اللہ ذکرا کثیرا، فرمایا ایمان
ایمان والیو اللہ دا ذکر کثرت نال کریا کرو۔ اللہ سونیاں لدڑ دے لوگ پوچھ دے پینے، سیال کوڑ دی باسی پہ پوچھ دینے، تیرا ذکر کننا لفظاں نال کرنا تے کننا کو کرنا میں۔ اللہ فرما دینے بندیاں فجر ویلے بھی میرا ذکر کر، ظہر ویلے بھی میرا ذکر کر، مغرب ویلے بھی میرا ذکر کر، رات نو بھی میرا ذکر کر، صبح بھی میرا ذکر کر۔ اللہ سونیاں تیرا ذکر کنا لفظاں نال کرنا میں۔ فرمایا وَسَبِّحُوهُ، فرمایا بندیاں تو میریاں تسبیحاں بیان کریاں کر، کدیاں کیا کرو سبحان اللہ، الحمدللہ، اللہ اکبر، لا حول ولا قوت الا باللہ۔ مختلف ذکر مختلف اذکار میں انشاءاللہ آگے جا کے دی تفصیل تواڈے سامنے رکھا گا۔ اللہ دے قرآن دے کہور مقام تے غور کرنا۔ اللہ فرماتے نے الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلی جنوبہم۔ فرما لوکو میرے مومن او نے، میرے مومن او بندے نے جڑے کھڑے ہوندے نے تے میں رب دا ذکر کر دینے، بیٹھ دینے تے میں رب دا ذکر کر دینے، حتیٰ کہ رات نو سو لگیا میرا ذکر کر دینے، رات نو سدیاں پیاں کروٹا تبدیل کر دیاں کہ دینے سبحان اللہ، الحمدللہ، اللہ دا ذکر کر دینے۔ اور سونیاں بیرا آج ساڑھے معاشرے دے اندر تسی جنیاں کر کے بیٹھی ہو، جس بندے کو پوچھیں کہندہ ٹینشناں نہیں مک دیاں، پریشانیاں ختم نہیں کھندیاں۔ اللہ اکبر، اللہ بیٹا جناب والا باپ کو نفرت کر داوے، باپ اپنے بیٹے ناراض دے، میاں بیوی دا جھگڑا ختم نہیں کھندا۔ ساڑھے معاشرے دے اندر پریشانیاں ہی پریشانیاں، تنگیاں ہی تنگیاں، تکلیفیں تکلیفاں نے۔ اللہ اکبر، کسی نو دکھ آوے، پریشانی آوے تے مصیبت آوے، وہ کہندا جناب والا میں گانے سن لوا گا میرے دکھ دور ہو جان دے، میں فلمہ ویکھ لوا گا میرے دکھ دور ہو جان دے، میں شرابہ پی لوا گا میرا دکھ دور ہو جائے گا۔ اللہ اکبر، کوئی بندہ کہندا میں دولتہ کما لوا گا میرا دکھ دور ہو جائے گا۔ رب کعبہ دی قسم اٹھا کر کے کہنا سیال کوڑ دیاں باسیاں، مینوں اللہ دی قسم ہے انہاں گانیاں دے اندر سکون کوئی نہیں، انہاں فلماں دے اندر سکون کوئی نہیں، انہاں کوٹھیاں دے اندر سکون کوئی نہیں، انہاں دولتاں اندر سکون کوئی نہیں، انہاں شرابات بدکاریاں دے اندر سکون کوئی نہیں۔ میں تینوں دسا کہ سکون تیرے دل نو کیویں ملے گا۔ اللہ دا قرآن اس بات دا ذکر پیاں کر دے، فرمایا الذین آمنوا وتطمئن قلوبهم بذکر اللہ۔ اللہ اکبر، اللہ فرما لو کو دلا دا قرار تے چین تے سکون چاندیوں تے رب دے قرآن نو پڑھیا کرو، اللہ دا ذکر کریا کرو۔ میں شروع اندر دسیاں کہ نماز پڑھنا بھی اللہ دا ذکر ہے، ہر نیکی کرنا اللہ دا ذکر ہے۔ اللہ اکبر، اللہ سن جڑا بندہ اللہ دا ذکر کردہ کردہ دنیا چھڑ کر کے چلا جائے گا، اللہ سے بندے نو دنیا اندر کی عطا کرے گا اور آخرت اندر کی عطا کرے گا۔ اللہ فرماتے ہیں ان المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات والقانتین والقانتات والصادقین والصادقات والصابرین والصابرات والخاشعین والخاشعات والمتصدقین والمتصدقات والصائمین
والصائمین والصائمات والخافضین فروجہم والخافضات والذاکرین اللہ کثیرا والذاکرات اعد اللہ لهم مغفرۃ واجرا عظیما۔ اللہ اکبر۔ اللہ تعالیٰ نے اس آیت کریمہ دے اندر اپنے مومن مردہ تے عورتاں دیاں کئی صفتاں ذکر کیتیاں، پر میں اپنے موضوع دی گل کرنا چاہنا وا۔ اینڈ تے خالق کائنات دی ذات نے فرمایا والذاکرین اللہ کثیرا والذاکرات، کثرت نال اللہ دا ذکر کرن والے مرد تے کثرت نال ذکر کرن والیاں عورتاں، اللہ فرماتے نے اعد اللہ لہم مغفرہ، ایسے لوکاں واسطے میں مغفرت دا اعلان کر دیتا وے، معافی دا اعلان کر دیتا وے۔ کئی لوگ آ کے مسئلے پوچھ دینے دسو اے عمل کریے تے رب سانو کیویں معاف کرے گا؟ اوے سونیا ویرا فریم تواڈے سامنے مفت مشورہ پیش پیاں کرنا وا، کسے کول جان دی لوڑ کوئی نہیں، آ رب دا ذکر تو کر لے، کائنات دا خالق و مالک تینوں معاف کر چھڑے گا۔ ایک تے معاف کرے گا، اے تے دنیا اندر اجر ہے، آخرت اندر کائنات دا پروردگار دی ذات کی اجر عطا کرے گا۔ فرمایا اجرا عظیما، قیامت والے دن میں تینوں بہت بڑا اجر عطا کر دیوا گا۔ بہت بڑا اجر کیا ہے رب قیامت والے دن فرمائے گا آجا جا بندے دنیا تے مینوں یاد کر کے آیا، میرا ذکر کر داگے، آج جنت جا میں تینوں جنت دا داخلہ عطا کر چھڑیا وے۔ اللہ اکبر۔ اللہ دا ذکر انشاءاللہ کرو گے نا، ویکھو نا پروگرام کٹھے ہوندا، علماء کرام دور دراز تو سفر کر کے آئے نے، حضرات تیزی وقار صرف کہ قرآن و سنت دے قریب آ جائیے، گانیاں نو چھڑ دے گے، فلماں نو چھڑ دے گے، اے دی اندر ناکامی ہی ناکامی ہے۔ اوے اللہ دا ذکر کرے گا تیری دنیا بھی بہتر بن جائے گی، آخرت بھی سمر جائے گی۔ اللہ اکبر۔ اللہ دے قرآن دے ایک اور مقام تے غور کرنا، اللہ فرماندے نے فَذْكُرُونِي اذکرکم، فرمایا بندیاں تم مینوں یاد کر، میرا ذکر کر، میں تیرا ذکر کرا گا۔ اللہ اکبر۔ ویکھو تے صحیح ایتھے بیٹھ کے اسی آپس اندر اللہ دا ذکر کرنے پیوا، اللہ نو یاد پہ کرنے آ۔ اللہ اکبر۔ اللہ عرشاں تے بیٹھ کے فرشتیاں دی مجلس اندر پروردگار دی ذات تینوں یاد کر دیئے۔ سونیا ویرا کوئی بندہ آپ جناب والا کسے نو ایم پی ایم این اے ناظم چودھری بندہ یاد کرے تے لوگ فخر محسوس کر دینے، اور تواڈی قسمت دے کیا کہنے، تسی اپنے گرم نرم بستر چھڑ کے اللہ دے گھر دے اندر تشریف لے کر کے آئیو۔ اللہ اکبر۔ اللہ تانوں یاد کردہ پیا وے۔ اللہ اکبر۔ اللہ ترمذی شریف دے اندر روایت موجود ہے، میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک دن دا موقع میرے پیغمبر تشریف فرمانے، میرے نبی دا ایک پروانہ صحابی سیدنا حضرت عبداللہ ابن بصر رضی اللہ تعالی عنہ کر کے غم زدہ پریشان ہے، میرے پیغمبر دے کولا گیا، آکے اردہ کردہ سونیا محبوبہ منو ایک عملی دس دیونا، او عمل میں کردہ روا، عمل ہووے تھوڑا لیکن عجر زیادہ ہووے۔ میری آقا فرماتے نے خواہ عبداللہ ابن بصر اے عمل کر لوے گا، کائنات دا رب تینوں بڑا جرطہ کر دے گا۔ میری آقا فرماتے نے لا یزال
لسانک رطبا بذکر اللہ۔ اللہ اکبر اللہ۔ میری آقا فرماتے ہیں عبداللہ ابن بصر جا چلا جا، تیری زبان جدو بھی چلے حرکت کرے تے اللہ دے ذکر نال کرنی چاہیے، تیری زبان رب دے ذکر نال تر رہنی چاہیے۔ اس واسطے ویرو آج دی میری مختصر ملاقات دا درس ایک ہے، اللہ دا ذکر اپنی زبان تے کثرت نال کر دیا رہنا میں۔ صحیح بخاری دے اندر روایت موجود ہے، سیدہ حضرت عائشہ رضی اللہ تعالی عنہ بیان کر دیا نے، کان النبی صلی اللہ علیہ وسلم یذکر اللہ علی کل احیانہ۔ اما فرماتیاں نے کائنات دیاں لوگوں، نبی پاک ہر حال اندر ہر کیفیت اندر اللہ دا ذکر کریا کر دے۔ کی مانا؟ یعنی نبی پاک تے خوشیاں دی تے پھر بھی رب دا ذکر کر دے، غمیاں دی تے پھر بھی پروردگار دی ذات دا ذکر کر دے رہندے۔ اللہ ساڈے تے غمیاں وے، کوئی فوتگی ہو جے تے پھر اسی اللہ اللہ کرنے آ، رب دا ذکر کرنے آ، خوشی آئے تے کہنے آ سب کچھ لب گیا، کی لوڑ رب نو یاد کرن دے۔ نا ویرا ہر حال اندر ہر کیفیت اندر، صبح وقت زور ویلے، شام وقت رات دیاں طریقیاں دے اندر اللہ دا ذکر کر دیا رہنا چاہیے وے۔ اللہ تعالیٰ نو ایسا بندہ بڑا پسند ہے۔ روایت آؤندی ہے صحیح بخاری دے اندر، میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد اللہ نہیں بولدا، تسی ماشاءاللہ پڑھ لو صلی اللہ ہو، تسی میرے نال بولو گے انشاءاللہ اللہ دا ذکر تسی بھی کرو گے، اللہ اکبر، اللہ رحمتہ نازل کرے گا۔ لیکن نبی پاک دا نام ہوئے تو بہت بڑا ذکر ہے، اللہ دیا رحمتہ نازل ہون دیا، اس واسطے محبت نال ویرو بولنا اللہ اکبر، اللہ توجہ کرنا ذرا۔ میرے اور تسان دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آقا فرماتے نے سبعۃ یظلھم اللہ فی ظلہ یوم لا ظل الا ظلہ۔ فرمایا قیامت دا دن ہوئے گا، سات ایسے خوش نصیب انسان نے جنہاں نو کائنات دا رب اپنی عرش دا سایہ عطا کرے گا۔ ویرو ذرا منظر سامنے لے کر کے آؤ تے سینا، اللہ فرماتے نے وا امی وا ابی و ثاقبتہ و بنی، جمن والی تیری ماں میں تینوں چھڑ جائے گی، تیرا بابا بھی تینوں چھڑ جائے گا، تیرے ماں باپ بہن بھائی یار سجن سارے چھڑ جان دے۔ جدو کسے قسم دا سایہ نہیں ہوئے گا، او دو جناب والا اللہ دے عرش دا سایہ کنوں ملے گا۔ ستا بندیاں میں ایک خوش نصیب دا ذکر کرنا چاہنا وا۔ آقا فرماتے نے وَرَجُلٌ ذَكَرَ اللَّهَ خَالِيًا فَفَاضَتْ عَيْنَاهُ۔ فرمایا جڑا بندہ رات دیاں طریقیاں دے اندر اپنی چار پائی چھڑ دیندے، وضو کر کے تے مصلی ڈا کے اپنے گناہاں نو یاد کر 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 کے اپنی آنکھاں دے وچوں آنسو بہاندا وے، اللہ اکبر روندا وے، کرلاندا وے، قبر تے آخرت تے حشر تے پل صراط دیاں گھاٹیاں اللہ اکبر یاد کر کر کے روندے آنسو بہاندا وے۔ اللہ تعالی ایسے انسان نو اپنی عرش دا سایہ عطا کرے گا۔ اور ویسے بھی مسلم شریف دی روایت دے مطابق اللہ تعالی پچھلے پیر جناب والا آسمان دنیا تیاں کر کے وعدہ لگاندا وے، ہے کو بندہ میرے کولو بے اولاد اولاد منگے میں اولاد دے چھڈا، ہے کو بندہ گناہگار پاپی زانی تے شرابی تے سودی تے دنیا تے گناہ کرنا والا، میرے در تے آکے آنسوں دا ایک قطرہ بقائے تے سینا، آنسوں دا قطرہ زمین دے اندر بار
بعد وچ گرے گا پروردگار دی ذات تیرے گناہاں نوں پہلے معاف کر چھڈے گا۔ اللہ اکبر۔ مولانا بڑی پیاری گل کردے نے، اللہ تعالی آوازاں لاندے پے نے، فرمایا میری رحمت دا دریا وگدا او دریا بھی بے بہا وگدا، او میرے در تے ساری آ جاؤ، میریاں رحمتاں لٹ کے لے جاؤ، میں معاف کرا، میں معاف کرا، ارے دل پاپیاں دے صاف کرا۔ آتے سی بندیا ایک تے بندہ دن ویلے ذکر کر دے، پر جڑا ادھی رات نو اٹھ کے رب دا ذکر کیتا جاندے او دے مزے وکھرے نے، او دے اندر تاثیر ہی میرے پروردگار دی ذات نے بڑی رکھ چھڈی ہے۔ اے تے میں تواڈے سامنے ذکر اللہ دی اہمیت تے فضیلت بیان کیتی ہے۔ اللہ اکبر۔ 20 منٹ ہو گئے تے 10 منٹ میرے رہ گئے نے۔ اللہ اکبر۔ اللہ آخری گلاں تے غور کرنا، اور میں اپنی گفتگو نو اختتام دی طرف لے کے جا رہی ہاں وا۔ اللہ اکبر۔ 10 منٹاں دے اندر کوشش کرا گا زیادہ تر تواڈے سامنے میں اللہ دے ذکر تانوں دسا، وظائف دسا۔ سب نالوں پہلے ذکر تے غور کرنا، نبی پاک فرماندے نے افضل الذکر پڑھیا جے لا الہ، جنوں جنوں آندا پڑھے ذرا، افضل الذکر لا الہ، مسجد گونجانی چاہیے لا الہ لا الہ الا اللہ۔ نبی پاک نے فرمایا افضل ذکر ہے لا الہ الا اللہ، اللہ تو علاوہ الہ نہیں، مشکل کشا نہیں، حاجت روا نہیں، بیٹے دن والی ذات نہیں، بیٹیاں دن والی ذات نہیں، سب کچھ دیندے رب دیندے، عزت رب دیندے، ذلیل رب کر دے، روٹیاں رب دیندا وے، کھانا رب دیندا وے، نیند رب دیندا وے، پیدا رب کردا وے، موت رب دیندا وے، دنیا دا نظام سارے دا سارا پروردگار دی ذات دا ہے۔ اس واسطے لوگوں اپنا عقیدے توحید درست کر لیجئے۔ اللہ اکبر۔ اس سب نالو اعلیٰ ذکر ہے، اس کے اندر پروردگار دی ذات نے خالص اپنے توحید الوہیت وحدانیت دا ذکر کیتا وے۔ اللہ اکبر۔ خندرا دوسرے ذکر تے غور کرنا، بخاری شریف دے اندر روایت موجود ہے، میرے اور تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا کلمتان حبیبتان الی الرحمن خفیفتان علی اللسان ثقیلتان فی المیزان۔ او جامعہ تو جدو فارغ ہوئی صحیح بخاری دی آخری روایت یاد آ گئی ہے۔ اللہ اکبر۔ اللہ شیخ الحدیث آخری حدیث دا درس دے کے ٹر گئے، اور جناب والا امام بخاری رحمت اللہ تعالی علیہ نے آخری روایت پیش کیتی ہے۔ اس حدیث دا ترجمہ تے تشریح ذرا سماعت کرنا۔ آقا فرماتے نے کلمتان حبیبتان الی الرحمن، فرمایا رحمان نو دو کلمے بڑے چنگے لگ دینے، خالق کائنات دی ذات نو دو کلمے بڑے پسند نے، فرمایا زبان وچ ایک کلمے ادا کیتے جانتے بڑے آسان نے، بڑے سخل نے، لیکن اگر ترازو تے تکڑی دے اندر اے دو کلمات رکھ دیتے جان جناب والا، ان دو کلمات دا وزن بڑا بھاری ہے۔ اللہ اکبر۔ کتنا باری ہے، اگر سمندر دی چھاگ دے برابر بھی بندے دے گناہ خون دے، اے دو کلمے
میاں دا بندہ ذکر تے وظیفہ کردا رہے گا پروردگار دی ذات سارے گناہاں نوں معاف کر چھڈے گا۔ اے ہن میں دو کلمے پڑھا گا تسی بھی میرے نال رل کے پڑھنا میں۔ او دو کلمے کیڑے نے؟ فرمایا سبحان اللہ کی وبحمدہ، پڑھ لو سبحان اللہ کی وبحمدہ سبحان اللہ العظیم، اللہ اکبر۔ اللہ یہ دو کلمے خالق کے کائنات دی ذات نو بڑے پسند نے۔ اور ایک وظیفہ میں تانوں قرآن دا دسن لگا وا، جڑا بندہ پڑھدا قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ نبی پاک نے فرمایا جڑا بندہ جناب والا ایک مرتبہ قل هو اللہ دا وظیفہ کر لیندا وے، اللہ اس بندے نو 10 پارے پڑھن جنہ ثواب عطا کر دیندا وے۔ جیڑا بندہ 3 مرتبہ پڑھے گا 1 منٹ نہیں لگنا لدڑ دے باسیاں، اللہ اکبر۔ 3 مرتبہ صرف 1 منٹ لگدا وے۔ آسمانہ تو آواز آندی ہے اوے میرے بندے تو 3 مرتبہ میری توحید تے الوہیت تے وحدانیت دا ذکر کیتا ہے، میں خالق کائنات دی ذات اوے بندیاں تیرے تے اتنی خوش ہو گئیاں، چاہ تینوں پورے قرآن پڑھن جنہ میں تینوں اجر تے ثواب عطا کر چھڑیا وے۔ اللہ اکبر۔ اللہ پھر میں قل هو اللہ دا ترانہ بھی بلند کر دیوا تاکہ سانو توحید سمجھ اندر آ جائے۔ مولانا فرماندے نے قل هو اللہ احد نالے اللہ الصمد اونچی شان والیا، قل هو اللہ احد نالے اللہ الصمد اونچی شان والیا، لم یلد ولم یولد نالے کفوا احد دو جہان والیا، اول آخر اے اول آخر ظاہر باطن تیری ذات الہی، کل ملکاں دا والی تو ہے، سب پہ تیری شاخی، باقی ہر شے فنا تیری ذات ہے بقا اے شان والیا۔ اللہ اکبر۔ 3 وظیفے ہو گئے، 2 ذکر کر کے اپنی گفتگو نو ختم کرا گا۔ اللہ اکبر۔ اللہ نبی پاک علیہ السلام نے فرمایا ہے جڑا بندہ 33 مرتبہ پڑھدا سبحان اللہ، 33 مرتبہ پڑھدا الحمدللہ، 34 مرتبہ پڑھدا اللہ اکبر، اوے نماز تو بعد تے پڑھدے ہو اج میں تانوں اے رات دا وظیفہ دسن لگا وا، سوکھے مشکل نہیں بابیوں دسدا پیا۔ او میرے ویرو بھائیو بزرگو نوٹ کر کے لے جو ان وظیفیاں نو اپنے دل و دماغ دیاں تختیاں تے منقش کر کے لے جو ان وظیفیاں نو۔ اللہ جڑا بندہ رات نو سو لگیاں پڑھ دے، جڑے بابا جی کہندے نے میرے کمر نو درد ہوندی رہندی ہے، جڑے بابا جی کہندے نے گولیاں کھا کے حکیم دیاں پڑیاں دے اندر شفا مک گئی ہے، گوڈیاں نو درد ہوندی رہندی ہیں، رات نو سو لگیا اگر میریاں ماواں پینا سندیاں پیاں نے، سارا دن کم کاج کردیاں تھک جاندیاں نے، رات نو سو لگیاں وظیفہ کرنا تہاڈا کم ہے، صبح اٹھن تو پہلے کائنات دا رب شفا عطا کر چھڑے گا۔ اللہ دی قسم موٹر سائیکل تو سفر کر گیاں تھکن بڑی ہیں، پر رب محمد
قیامت دی قسم اٹھا کر کے کہنا وا جدوں دا رب دا ذکر شروع کیتا وے قرآن پڑھنا شروع کیتا وے پیغمبر دی حدیث پڑھنی شروع کیتی ہے کائنات دے رب نے جسم دیاں تھکاوٹاں دور کر چھڑیاں نے اللہ تعالیٰ نے اس قرآن تے حدیث دے ذکر اندر تاثیر ہی بڑی رکھی ہے اللہ اکبر اللہ ہندا فائدہ کیوں گا دلیل کیا ہے سیدنا حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ ہنج کر کے سیدہ فاطمہ نو فرمایا جاؤ اللہ دے پیغمبر کو کچھ غلام تے کچھ لونڈیاں آیا نے ایک غلام یا ایک لونڈی لے کر کے آؤ تے سینا اللہ اکبر اللہ گل مختصر انج کر کے سیدہ حضرت فاطمہ الزہرا جناب والا میرے پیغمبر دے کول آئیاں تے آ کر کے مطالبہ کیتا وے میرے نبی فرماتے نے فاطمہ بیٹا پیار بڑا وے پر تیرے تو زیادہ مستحق اور لوگ نے انج کر کے سیدہ فاطمہ اپنے بھابے دے کرو نا امید ہو کے گھر دی دلیز ٹپن لگی ہے میرے نبی دی آخر بیٹی سی او میرے نبی تیاں نال تے بڑا ہی پیار کیتا وے میرے نبی نے تیاں اپنیاں بیٹھیاں نال تے بڑا پیار کیتا وے او نبی رقیم و کریم پیغمبر کدی غصے دے اندر نہ آویں تے تین دا غم میرے پیغمبر کو نہیں ویکھیا گیا ال غرض گل تے موضوع ایک الگ موضوع ہے میرے پیغمبر فرماتے نے بیٹا فاطمہ تھیے گل سن لے جان لگی ہے اوے کول میں تینوں غلام نہیں دین لگا لونڈی نہیں پیش کر لگا جا چلی جا سارا دن کم کاج کر دیاں چکی تے دانے پیسدیاں تے چھالے پہ گئے نے فرمایا رات نو سو لگیا 33 مرتبہ سبحان اللہ 33 مرتبہ الحمدللہ 34 مرتبہ اللہ اکبر دا وظیفہ کرنا تیرا کم ہے صبح اٹھن تو پہلے پروردگار دی ذات تیریاں ساریاں تھکاوٹاں دور کر چھڑے گا اللہ اکبر اللہ آخری وظیفہ 4 وظیفے ہو گئے تے 5ویں وظیفے نو بیان کر کے اپنی گفتگو نو ختم کر لگا جے جڑا بندہ پڑھدا لا حول ولا قوت الا باللہ نبی پاک نے فرمایا 99 بیماریاں دا علاج ہے لا حول ولا قوت الا باللہ تے اس دا ایک جناب والا فائدہ ہی ہوئے گا اللہ اکبر اللہ رزق وافر عطا کرے گا جس روزی دے پیچھے لگ کے اسی سب کچھ چھڑ دیتا وے اللہ دا ذکر کرنا چھڑ دیتا وے جتوں گمان نہیں ہوئے گا رب روزیاں عطا کرے گا دوسرے نمبر تے جناب والا کسے دا بھائی بیٹا گم ہو گئے ایتھے یا باہر دے ملک دے اندر جناب والا لا حول ولا قوت الا باللہ پڑھدا رہے گا اللہ تعالیٰ اس تے وظیفے کرن دی برکت دی وجہ کر کے جناب والا اللہ اکبر واپس لٹا دے گا گم شدہ چیز جڑیے مل جائے گی اللہ اکبر اللہ اس دی دلیل جناب والا الترغیب و ترغیب دے اندر حضرت ایوب بن مالک دا تسی واقعہ سن دے رہندے ہو کہ بیٹا جیل دے اندر پڑھ دے رے بیٹا واپس آ گیا وے اللہ اکبر اللہ بیٹا رخا ہو کے جناب والا گھر دے اندر آ گیا وے باقی تفصیلاً جناب والا تسی واقعہ سن دے رہندی ہو وقت دی قلت دے پیش نظر میں اپنی گفتگو اینڈ وقت لے جا رہا وا اپنی گفتگو ختم کر لگا وا اللہ دا قرآن کہہ رہے ہیں کہ ذکر کرنا چاہیے وے ایک شاعر تڑپیاں تے اپنے انداز اندر بیان کر گیا وہ ذکر اللہ دا بڑا نیرا آلہ ذکر اللہ دا بڑا نیرا آلہ ٹوٹے دلانو جوڑن والا اور ذکر دے موتی
موتی رول بندیا اللہ کی اللہ بول بندیا اللہ کی اللہ بول بندیا اور بچ قبر دے پڑا خنیرا کوئی نہیں ساتھی اوتھے تیرا ذکر دے موتی رول بندیا اللہ کی اللہ بول بندیا اللہ کی اللہ بول بندیا آخر دعوانا الحمدللہ سامنے اپنے مخصوص انداز اندر خطاب فرما رہے سن ماشاءاللہ اسٹیج اتے علماء دی بہت زیادہ کثیر تعداد موجود ہے میری مراد حضرت مولانا مزمل الدین صاحب ناظم مرکزی جمعیت اہل حدیث تحصیل سیالکوٹ اور حضرت مولانا قاری عبدالحنان صاحب جان باز مدیر تعلیم جامعہ رحمانیہ سیالکوٹ اور حضرت مولانا قاری عبدالرحمان صاحب وہ بھی جامعہ رحمانیہ تو تشریف لے آئے نے اور انہاں دے نال پروفیسر عبدالعظیم صاحب جان باز ماشاءاللہ وہ بھی اپنا قیمتی وقت کٹ کے ساڑھے کل تشریف لے آئے نے اور بھی زیادہ علماء کرام اللہ دے فضل و کرم نال تشریف لے آ چکے نے حضرت مولانا قاری محمد زید صاحب ناظم تبلیغ مرکزی جمعیت اہل حدیث سیالکوٹ اور حضرت مولانا رانا عبدالرحمان صاحب سلفی آپ سیالکوٹ اور حضرت مولانا محمد امین حیدری صاحب ماشاءاللہ انہاں دا بھی انشاءاللہ خطاب ہوئے گا اور میرے دوست اور برادر اکبر بڑی دوروں تشریف لے آئے نے موڑ امن آباد تو حضرت مولانا ابو سفیان سلفی صاحب اور قاری محمد جوید اقبال صاحب وہ بھی موڑ امن آباد تو تشریف لے آئے نے میں انہاں سارے دوست احباب نو علماء کرام نو اپنی دل دی اتھا گہرائیاں تو خوش آمدید کہنا اور شکریہ بھی ادا کرنا اور ہوں تواڈے سامنے جناب حضرت مولانا حافظ مزمل الدین صاحب انشاءاللہ مختصر دے وقت واسطے تواڈے سامنے ہم کلام ہوندے نے انہاں تو بعد جناب حضرت مولانا مداح رسول فداء الرحمان طیب صاحب بھی اللہ دے فضل و کرم نال تشریف فرما نے وہ بھی حافظ مزمل الدین صاحب تو بعد نعت رسول مقبول پیش کرنگے میں دعوت دینا جناب حافظ مزمل الدین صاحب نو کہ مائک تیون اور اپنے خیالات دا اظہار فرمان السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ الحمد للہ وکفا والصلاة والسلام على سید الرسل وخاتم الانبیاء ارسلہ اللہ بالحق بشیرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وما ارسلناک الا رحمة للعالمين
صدق اللہ العظیم۔ ہر قسم دی حمد و ثنا اس اللہ وحدہ لا شریک دی مقدس اور مطاہر ذات مقدسہ مبارکہ واسطے خاص ہے، جس اللہ کریم نے اس مسجد دے بانی اور محتمم اور خطیب اور متولی حضرت مولانا محمد افضل سارم حافظہ اللہ دی جیڑا وے حکم تے انہاں دی دعوت تے سانو حاضر ہون دی توفیق عطا فرمائی۔ میری دلی دعا ہے اللہ کریم ساڑے سارے دی حاضری اپنی بارگاہ اندر قبول فرمائے، اور جس طرح اسی ایتھے کٹھے ہاں اللہ سانو سارے آنو جیڑے سیرت امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم کانفرنس سننے واسطے جننے میرے بزرگ نوجوان اور جننے میرے ساتھی اور ماما اور بہنا اور علماء کرام دی کثیر تعداد تشریف لے آئے نے، اللہ سانو سارے انو ایسے طرح جنت الفردوس سے امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال کٹھیاں فرمائے۔ اچھی کہہ دو آمین، پھر ایک باری کہہ دو آمین۔ میرے بزرگوں، دوستوں، عزیز بھائیوں، کوئی زیادہ جیڑا وے لمبی گفتگو نہیں، انشاءاللہ 4-5 منٹ دے اندر میں اپنی بات نو ختم کرانگا، کیونکہ مولانا محمد افضل سارم حافظہ اللہ نے محبت دا اظہار کیتا۔ میں نہیں سا چاہندہ کیونکہ تسی سارے برونی علماء کرام نو سن واسطے آئے ہو، میں تے صرف حاضری واسطے جیڑا وے حاضر ہویا سا۔ اور میرے بزرگوں، دوستوں، عزیز بھائیوں، میں اس بات دا اعلان کرنا چاہنا وا، اللہ دے فضل و کرم نال اہل حدیث او جس جگہ تے مرضی ہوئے، او شہر دے اندر ہوئے، دیہات دے اندر ہوئے، او صوبہ پنجاب دے اندر ہوئے، بلوچستان دے اندر ہوئے، جس جگہ تے بھی اہل حدیث دنیا دے کونے کونے تے موجود ہے، او دا ایک ہی امام ہے، اور او امام کون ہے؟ امام الانبیاء جناب محمد الرسول اللہ دے امام دے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اور اہل حدیث دعوت جیڑی ہے دین دینے، یا قرآن دی دعوت دین دینے، یا سونے محمد کریم علیہ السلام دے فرمان دی دعوت دین دینے، تو میرے بزرگوں، دوستوں، عزیز بھائیوں، اللہ کریم نے سونے مصطفیٰ علیہ السلام نو بڑی عظمت عطا فرمائی ہے، شان عطا فرمائی ہے، بڑا مقام عطا فرمایا ہے، اور اللہ کریم نے 1.25 لاکھ نبیوں نو اس کائنات اتے مبعوث فرمایا، لیکن اللہ کریم نے جو عظمت اور شان میرے اور تواڈے پیرو مرشد نو عطا فرمائی، اور کسے نبی نو اللہ نے نہیں عطا فرمائی۔ اللہ کریم دے پیارے نبی آدم علیہ السلام رب کو نو رحمت دا سوال کرن دینے، نبی نوح علیہ السلام اللہ دے کو نو رحمت دا سوال کرن دینے، ہر نبی رب کو نو رحمت دا سوال کرن دینے۔ جدو میرے اور تواڈے پیرو مرشد دی واری آئی، سونے محمد کریم علیہ السلام دی واری آئی، اللہ کریم نے فرمایا سونیا میں تینوں سارے جہان واسطے رحمت بنا کے بھیجیا۔ اور قرآن نے نقشہ بیان فرمایا، مولا کریم فرمان دینے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ۔ سونیا میں تینوں رحمت للعالمین بنا کے بھیجے آئے۔ اللہ ویکھو تے صحیح، آپ سرکار کس انداز نہ رحمت للعالمین بن کے آئے نے۔ آپ سرکار اس طرح کھڑے نے، ایک اونٹ آیا دوڑدا آیا، آپ سرکار دے قریب آ کے آپ سرکار دے کندھے مبارک تے جیڑا وے اپنا جیڑا وے سر رکھ لیندا ہے، منہ رکھ لیندا ہے، اور اپنی آواز دے نال جیڑا وے اے اونٹ کوئی گلاں کری جا رہا ہے۔ اے دا مالک بھی دوڑدا آیا، اے دا مالک جدوں دوڑدا دے قریب آیا، ویکھے آئے دا اونٹ جیڑا وے آپ سرکار دے قریب کھڑا ہے، آپ سرکار دے کندھے
मुबारक ते इस तरह इन्हें जेड़ा वे अपना मुंह रखिया होया है, कोई गल कह रहा है और आप सरकार दियां अखां मुबारकां दे विचों आंसू जारी हो गए ने। आप फरमांदे ने दा मालिक कौन है? कहने लगा या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम मैं दा मालिक हां। आप फरमांदे ने ओ मेरे प्यारे सहाबी तेरी शिकायत करन दे आए, ए ऊंट की कह रहा है या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरा मालिक मेरे कोलों कम ज्यादा लेंदा है, चारा थोड़ा पांदा है, मैनू मारदा ज्यादा है और मैनू चारा जेड़ा वे थोड़ा देंदा है। आप सरकार नाले गल कीती, नाले आप सरकार दियां अखां विचों आंसू जारी हो गए, क्योंकि वमा अर्सलनाका इल्ला रहमतल लिल अल्लाह दे प्यारे हबीब अलैहिस्सलाम सारे जहान वास्ते रहमत बन के आए। मेरे बुजुर्गों दोस्तों, इंसाना वास्ते रहमत बन के आए, अपने वास्ते रहमत बन के आए, बिगाने वास्ते रहमत बन के आए, मशरक वाले वास्ते आप सरकार रहमत बन के आए, मगरब वाले वास्ते रहमत बन के आए, शमाल वाले वास्ते रहमत बन के आए, जनूब वाले वास्ते रहमत बन के आए। आप सरकार इस कायनात उत्ते अपनी उम्मत वास्ते रहमत बन के आए और आप सरकार ने फरमाया मैं कल क़यामत दे दिन ओनी देर अल्लाह दी अदालत दे अंदर अल्लाह दे अर्श दे साए थल्ले मैं सजदे पैंदा रहांगा जब तक मेरा आखिरी उम्मती जेड़ा वे जिन्ने अल्लाह दी जात अंदर ओदी सिफात अंदर शिरक ना कीता होए, जब तक ओ जन्नत दे अंदर ना चला जाए मैं रब दा नबी मुहम्मद करीम ओनी देर तक सिफारिश करदा रहांगा। तो मेरे बुजुर्गों दोस्तों अजीज माइयो, ऐसे नबी दी सानू जेड़ा वे खुशी दे मौके ते और गमी दे मौके ते दिन रात ऐसे हबीब और महबूब पैगंबर दी जेड़ी है गल मन के सानू अल्लाह करीम इस कायनात उत्ते जिंदगी गुजारन दी तौफीक अता फरमाए। मेरे नाल जेड़ा वे जमात दा सरमाया हजरत मौलाना मुहम्मद अली जांबाज रहमहुल्लाह दे जानशीन साहबजादा मोहतरम जनाब हजरत मौलाना अब्दुल हनान जांबाज हाफिज़हुल्लाह, इसी तरह हजरत मौलाना प्रोफेसर अब्दुल अजीम साहब और कारी अब्दुल रहमान साहब जेड़े तशरीफ ले आए ने और कह रहे सन हाफिज साहब दावत देनी है 5 अप्रैल नो शाहपुरे रोड ते एडी पैलेस के अंदर इंटरनेशनल हुस्ने करात जेड़ा वे करा रहे ने बुध वाले दिन जिदे अंदर मिस्र तो कारी तशरीफ ले आ रहे ने। तो मेरे बुजुर्गों असी सारे दावत देन आए आ कि 5 अप्रैल नो जेड़ा वे तुसी सारे जेड़ा वे उस जामिया रहमानिया दे जेड़ा वे उस प्रोग्राम दे अंदर आओ जिदे अंदर हुफाजे इकराम जड़े ने उन्होंने इसनाद जेड़ा वे दित्तियां जान गियां और मुल्की और गैर मुल्की जेड़े ने कुर्रा इकराम तलावते कुरान मजीद दे नाल साडे ईमान नू ताज़ा फरमान के सारे आओगे इंशाअल्लाह, आओगे इंशाअल्लाह, हाथ खड़े करके वादा करो इंशाअल्लाह आओगे। अल्लाह करीम तुहाडी सारियां दी मुहब्बत अपनी बारगाह दे अंदर कबूल फरमाए और अल्लाह करीम हजरत मौलाना कारी मोहम्मद जैद साहब अल्लाह करीम इन्हां दियां परेशानियां हर तरह दियां दूर फरमाए। जिन्ने भी साडे साथी ने परेशान अल्लाह सब दियां परेशानियां दूर फरमाए, दुनिया आखिरत दियां आज़माइशां तो महफूज फरमाए। व आखिरु दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। ये उत्थे ही हुंदा ने शहर ही। हुण तुहाडे सामने नाते रसूल मकबूल वास्ते मैं दावत देवांगा मदाह रसूल हजरत मौलाना फिदाउर रहमान तैयब साहब आप मोड़ एमनाबाद और माइक त्यान और नाते रसूल मकबूल पेश कर। अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। मैं शुक्रगुज़ार हूँ हज़रत मौलाना अफजल सारम साहब और उनके दीगर रुफ़क़ा का जिन्होंने आपकी ज़ियारत का मौका नसीब फरमाया है। अल्लाह से दिली दुआ है कि अल्लाह हमारी हाज़री अपने दरबार में कबूल और मंजूर फरमाए।
جس طرح حافظ مزمل الدین حافظہ اللہ نے اعلان کیا ہے کہ 5 اپریل کو سیالکوٹ جامعہ رحمانیہ میں مصر کے نامور قاری آ رہے ہیں، لیکن ہم اپنے موڑ امن آباد گجرانوالہ میں بھی 8 اپریل کو ایک پروگرام سیرت النبی صلی اللہ علیہ وسلم کانفرنس کروا رہے ہیں۔ حضرت مولانا حافظ ابو سفیان سلفی صاحب حافظہ اللہ تعالی تشریف فرما ہے۔ 8 اپریل کو سیرت النبی صلی اللہ علیہ وسلم کانفرنس ہوگی، اور اس دفعہ الحمدللہ مرکزی جمعیت اہل حدیث موڑ امن آباد کی طرف سے جو حاضرین محفل ہوں گے کانفرنس میں شرکت کریں گے، ان کے لیے الحمدللہ 3 عمرے کے ٹکٹ ہوں گے۔ تو جو ذوق اور شوق رکھے گا انشاءاللہ وہ اس کانفرنس میں شرکت فرمائے۔ ہو سکتا ہے کہ اس مجلس کی برکت کی وجہ سے کسی کا عمرے کا ٹکٹ نکل آئے، اور اللہ سے دلی دعا ہے کہ اللہ ہمیں بار بار مکے اور مدینے کی اللہ زیارت اور حاضری نصیب فرمائے۔ جانا چاہتے ہو نا انشاءاللہ؟ جڑے جڑے مکے مدینہ جانا چاہتے ہیں سجاد چکو ہمیں زیارت کر لیں ایک بار ماشاءاللہ۔ جزاکم اللہ نیچے کر لو۔ حمد باری تعالی اور آخر تے انشاءاللہ عظمت مکہ مدینہ دے حوالے نہ چند شیر پیش کر کے اجازت چاہواں گا۔ جیدے سینے اندر اللہ دا پیار ہے، اللہ دی توحید ہے، کوئی بھی زبان خاموش نہیں ہونی چاہیے، بڑی محبت نال بڑے پیار دے نال سبحان اللہ کہنا ہے میرا ایمان ہے۔ جدو تسی کہو گے نا سبحان اللہ، اللہ تسی پاک ہو، اللہ جی تسی پاک ہو، تے اللہ نے ایک وارا کہہ دیتا نا کہ میرے فرشتے ویکھ لو میرا بندہ منو کہہ رہا ہے کہ اللہ جی تسی پاک ہو، جاؤ جنہاں نے منو کہا کہ میں پاک ہاں، جاؤ اینو میں اپنے رحمت گناہاں تو پاک کر چھڑے ہیں۔ تے بڑی محبت نال کوئی بھی زبان خاموش نہیں ہونی چاہیے، بڑی توجہ نال۔ چھڑ کے جہان سارا چھڑ کے جہان سارا چھڑ کے جہان سارا سونے اللہ نال لایا، جنہیں اللہ نہ لائیاں نے اللہ دی قسمیں او کہے گا سبحان اللہ، تے جنہیں در در تے لائیاں نے بے شک چپ کر جائے۔ اے نا مجمع مجد گون جانی چاہی دیئے کہ چھڑ کے جہان سارا سارا چھڑ کے جہان سارا سونے اللہ نال لایا، چھڑ کے جہان سارا سونے اللہ نال لایا، سو رب دی لاج رکھ لئی، سو رب دی لاج رکھ لئی، ہر تھاں تے میرے سایہ، چھڑ کے جہان سارا سونے اللہ نال لایا لایا، چھڑ کے جہان سارا سونے اللہ نال لایا۔ کیوں کھپ دیو طبیبو میں مریض مصطفیٰ گا، کیوں کھپ دیو طبیبو میں مریض مصطفیٰ گا، کیوں کھپ دیو طبیبو میں مریض مصطفیٰ گا، سنتا نبی دیا نے حدیثہ نبی دیا نے، سنتا نبی دیا نے، بس میری دوایا، چھڑ کے جہان سارا سونے اللہ نال لایا لایا، چھڑ کے جہان سارا سونے اللہ نال لایا، اللہ دے در تے جا کے اللہ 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 دے در تے جا کے منگ دین تا جمالے، اللہ دے در تے جا کے منگ دین تا جمالے، ودنے سکندری تو ودنے سکندری تو سونے دیا گدایا،
چھڑ کے جہان سارا سونے اللہ نال لایا لایا چھڑ کے جہان سارا سونے اللہ نال لایا. اور بڑا محبت بریا جملہ اللہ دی قسمیں اگر تو بڑی محبت نال بھی کہہ دیں سن کے سبحان اللہ تے حق ادا نہیں ہوئے گا. جی دے سینے اندر کالی کملی والے دا پیار ہے آقا دی محبت ہے ایک باری محبت نہ جھوم کے کہہ دینا سبحان اللہ. ہے پیار مصطفیٰ دا ہے پیار مصطفیٰ دا ہے پیار مصطفیٰ دا سرمایہ زندگی دا ہے پیار مصطفیٰ دا ہے پیار مصطفیٰ دا سرمایہ زندگی دا کی کرن دولتانو او کی کرن دولتانو کی کرنیا کمایا چھڑ کے جہان سارا سونے اللہ نال لایا لایا چھڑ کے جہان سارا کل رب نال لایا. تیرے نام دے صدقے اللہ تیرے نام دے صدقے اللہ دنیا فدانو نات خایاخ دی تیرے نام دے صدقے اللہ دنیا فدانو نات خایاخ دی. چنگیاں دا تے ہر کوئی بن دا تے مندیاں دا تو والی اللہ چنگیاں دا تے ہر کوئی بن دا تے مندیاں دا تو والی. ایک نام تیرے دا اللہ وسیلہ ساڑی چولی عملوں خالی تیرے نام دا ایک اللہ وسیلہ میری چولی عملوں خالی تیرے نام دے صدقے اللہ دنیا فدانو نات خایا آنکھ دی. کیوں تھا تے پارے آئے اللہ تھا تے پارے آئے تیرے نا دیا دہایا چھڑ کے جہان سارا کل رب نال لایا چھڑ کے جہان سارا سونے اللہ نال لایا. سو رب دی لاج رکھ لئی ہر تھا تے میرے سایا چھڑ کے جہان سارا سونے اللہ نال لایا. پھر میں کیوں دعاواں کردہ جاواں یا اللہ جنہ مکہ مدینہ میں کھے اللہ انہاں نو بار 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 تے جنہ نہیں ویکھیا اللہ انہاں نو بھی بار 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 حاضری نصیب فرما. تے آؤ پھر میں کیوں نہ مکے دے بارے دستا جاواں اللہ تو انہوں جلدی لے جائے کیسے سمانے کیسیاں بہارانے تے کوئی بھی زبان خاموش نہیں ہونی چاہی دی تڑپ جانا جی دے سینے اندر مکے دا پیار مدینے دی محبت ہے. مکے دا سما کیسا ہے کہ دن کو لو وعد لوگو دن کو لو وعد لوگو رات ہے مکے دی. جیدہ دل کردہ اللہ سانو جلدی لے جے او کہے گا سبحان اللہ تے جیدہ دل کردہ پاہمیں 20 سال بعد لے جے رب وہ چپ کر جاؤ محبت نہ مجمع گون جانا چاہیے دے کہ دن کو لو وعد لوگو دن کو لو وعد لوگو دن کو لو وعد لوگو رات ہے مکے دی.
وہ دن کولوں ود لوگو رات ہے مکے دی دن کولوں ود لوگو رات ہے مکے دی وہ کدی جا کے ویکھو کدے جا کے ویکھو کدے جا کے ویکھو کیا بات ہے مکے دی دن کولوں ود لوگ دن کولوں ود لوگ رات ہے مکے دی تے دنیا تے شہر لوگوں ہور بھی بتھیرے نے او دنیا تے شہر لوگوں ہور بھی بتھیرے نے پر تمہ پئیاں مکے دیاں چار چوفیرے نے بردمہ پئیاں مکے دیاں چار چوفیرے نے دنیا تے شہر لوگوں غور بھی بتھیرے نے او دمہ پئیاں مکے دیاں چار چوفیرے نے دمہ پئیاں مکے دیاں چار چوفیرے نے او کیڑی کیڑی دسا میں کیڑی کیڑی دسا میں صفات لوگوں مکے دی دن کولوں ود لوگو دن کولوں ود لوگ دن کولوں ود لوگو رات ہے مکے دی کدی جا کے ویکھو کیا بات ہے مکے دی دن کولوں ود لوگ رات ہے مکے دی اور بڑا محبت بریا جملہ تڑپ جانا جیڑا ایک واری ویکھ آندا مکہ تے مدینہ ہے جیڑا ایک واری ویکھ آندا مکہ تے مدینہ ہے اسے ویلے او دا لوگو ٹھر جاندا سینہ ہے وہ جیڑا ایک واری لوگو جیڑا ایک واری لوگو ویکھ آندا مکہ تے مدینہ ہے اسے ویلے او دا لوگو ٹھر جاندا سینہ ہے اسے ویلے او دا لوگو ٹھر جاندا سینہ ہے مولا صاحب نو وکھا دے مولا منو پھر تو وکھا دے مولا صاحب نو وکھا دے تو برسات مکے دی دن کولوں ود لوگو رات ہے مکے دی دن کولوں ود لوگو دن کولوں ود لوگو رات ہے مکے دی کدی جا کے ویکھو کیا بات ہے مکے دی دن کولوں ود لوگو رات ہے مکے دی دن کولوں ود لوگو رات ہے مکے دی جے مدینے دا ذکر نہ کرا تے خیانت ہو جائے گی تڑپ جانا آج پتا چل جے مدینے نال بھی پیار کرنے الحمدللہ راتیں بھی مدینے کی باتیں بھی مدینے کی جنہوں مدینے نہ دل کردہ نا رب مدینے چھتی لے جائے او کہے گا سبحان اللہ مجمع گونجانا چاہیے راتیں بھی مدینے کی باتیں بھی مدینے کی راتیں بھی مدینے کی باتیں بھی مدینے کی جینے میں وہ جینا گئے جینے میں وہ جینا گئے کیا بات ہے جینے کی راتیں بھی مدینے کی باتیں بھی مدینے کی اور اپنے علماء دی موجودگی دے اندر شملہ پیش کرنے لگا وا عرصہ گوا طیبہ کی گلیوں سے وہ گزرے تھے عرصہ ہوا طیبہ کی گلیوں سے وہ گزرے تھے اس وقت بھی گلیوں میں اس وقت بھی گلیوں میں خوشبو ہے پسینے کی راتیں بھی مدینے کی باتیں بھی مدینے کی جینے میں وہ جینا گئے کیا بات ہے جینے کی
راتیں بھی مدینے کی، باتیں بھی مدینے کی، جینے میں وہ جینا ہے، کیا بات ہے جینے کی، راتیں بھی مدینے کی، باتیں بھی مدینے کی۔ نحمده ونصلي على رسوله الكريم اما بعد فاعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والذين آمنوا واتبعتهم ذريتهم بإيمان ألحقنا بهم ذريتهم وما ألتناهم من عمل من شيء كل امرئ بما كسب رهين صدق الله العظيم۔ ہر قسم دیاں حمداں ثناواں تعریفاں کبریائیاں اللہ رب العزت دے واسطے، درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء شمس الضحیٰ میرے اور تساں دے پیر و مرشد جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تے ہوون۔ حضرات، ایک عمل تساں احباب دے سامنے عرض کر کے اپنی بات نو ختم کرانگا، کیونکہ چند سال قبل اسی گاؤں دے اندر حاضر ہویا سا میرے استاد محترم حضرت مولانا قاری الیاس صاحب اور حضرت شیخ صاحب حضرت مولانا عبدالغفور اسری صاحب، دونوں دنیا تو جا چکے نے، اللہ انہاں دی قبر منور فرمائے، اللہ انہاں دیاں قبراں نو جنت دا باغ بنائے۔ اگر آج اس کائنات اندر ہوندے امید سی کہ انہاں دے نال ہی حاضری ہونی سی، لیکن تقسیم میرے مالک دی۔ حضرات آؤ اسی حوالے اندر ایک بات عرض کراں، اپنی بات نو ختم کراں کہ اس بات اندر کوئی شک اور شبہ نہیں کہ ہر ایک نے اس کائنات نو چھوڑنا ہے اور دنیا تو چلے جانا ہے۔ قرآن پاک دی سورت طور دے وچوں ایک تساں احباب دے سامنے تلاوت کیتی ہے، جس دے اندر اللہ الرحمن نے اس بات دا اعلان فرمایا کہ او لوگ جڑے ایمان لے کے آئے، پھر اونا دی طرح اونا دیاں اولاداں نے ایمان لے آندا، ان قریب اللہ انہاں نو ملائے گا، یعنی جنت دی اندر اونا دی ملاقات ہو جائے گی۔ حضرات، آج اس دور دے اندر اس کائنات دے اندر ایک بات سانو کہی جاندی ہے کہ اہل الحدیث ایک ایسی جماعت ہے کہ انہاں دے جدو اپنے پیارے عزیز چھوڑ کے چلے جاندے نے، کدی انہاں نو یاد نہیں کیتا، اور جڑے دنیا تو جان والے انہاں دے جڑے حق اور حقوق ساڈے ذمے نے، آج واقعتاً حقیقت اندر اسی انہاں نو چھوڑ دیتا ہے، جس وجہ تو لوگاں نے اے باتاں کہیاں اور لوگاں نو آباد کہن دا موقع ملیا۔ کدے آج جو حقوق اللہ الرحمن نے قرآن دی اندر بیان فرمائے اور جو مصطفیٰ علیہ السلام نے بیان فرمائے، اگر اسی انہاں نو اپنا لئیے تو یقیناً اس کائنات چو بدعات دا خاتمہ ہو جائے، کیونکہ اکثر کیا جاندہ ہے کہ ساڈا کوئی دنیا تو جاندہ ہے، باپ دنیا تو جائے، ماں دنیا تو جائے، بھائی دنیا تو جائے،
बेटा दुनिया तो जाए, उस्ताद दुनिया तो जाए, जमात दा बजुर्ग कोई दुनिया तो जाए, अपना बेगाना जेड़ा भी इस कायनात तो जांदा है असी ओनू याद करने आ, किते कुल्लां दी शक्ल अंदर, किते 10वें दी शक्ल अंदर, किते 40वें दी शक्ल अंदर, किते साल बाद खत्म दी शक्ल दे अंदर। हज़रात आइए गौर कीजिए, आज जो अल्लाह ने और ओदे जो महबूब पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने जेड़े हक और हकूक बयान फरमाए ने कि जेड़े दुनिया छोड़ के चले गए ने, असां ते ऐ समझिया ना कि मौत आई है दुनिया तो चला गया है, उसनू दफनाया, ओदे तो बाद ओदी कहानी साडे नालों खत्म हो गई है। आओ जरा अल्लाह दे कुरान नू ज़ेनशी फरमाना कि दुनिया तो जान वाले आंदा सब तो पहला हक साडे जिम्मे केड़ा है। अल्लाह पाक ने अपने कुरान अंदर इस अंदाज नाल ऐलान फरमाया है। अल्लाह फरमांदे ने रब्बना गफिर लना वाले इखवानिना अल्लज़ीना सबकूना बिल ईमान वला तजअल फी कुलूबिना गिल्लन लिल्लज़ीना आमनू रब्बना इन्नका रऊफुर रहीम। अल्लाह फरमांदे ने जेड़े बाद अंदर लोग आए ने एक ते उन्हां वास्ते दुआ करन, लेकिन जेड़ी असल बात मैं तुसां अहबाब दे सामने अर्ज करना चाहना, अल्लाह फरमांदे ने वला तजअल फी कुलूबिना गिल्लन लिल्लज़ीना, अल्लाह फरमांदे ने उन्हां दे बारे अपने दिलां नू साफ कर लेना है। हज़रात हुण देखिया जे लिद्दर दे रहन वाले हो, कुरान और सुन्नत दे परवाने हो, जेड़ा अमल मैं तेरे सामने पेश कर लगा, क्योंकि मुस्तफा अलैहिस्सलातु वस्सलाम दी शान अंदर शक नहीं। अगर आका दे हाथां दा जिक्र करिए, अल्लाह दी कसम जिस तरह मेरे बरहादर भाई फेदार रहमान तैयब साहब मुस्तफा अलैहिस्सलातु वस्सलाम दी शान अजमत दी अंदर बातां कीतियां, रहमान दी तारीफ कीती, मक्के और मदीने दी शाम दे बारे चंद जुमले बोले ते हर बंदे दे चेहरे ते मुस्कुराहटा सन। ओए सोनिया, आका दी हर अदा आला, आका दे हाथ आला, आका दा चेहरा आला, आका दी ज़बाने मुबारक आला, आप दी हर अदा आला क्यों ना होए? क्योंकि मेरे महबूब दी हर अदा अल्लाह ने कुरान बना दिता है। मेरे पैगंबर चलन ते रब दा कुरान बन जाए, मेरे पैगंबर बैठन ते रब दा कुरान बन जाए। ओए सोनिया, मैं इस तरह क्यों ना कमा, अगर मेरे महबूब ओहद अंदर गए ते रब दा कुरान बन गया, मेरे आका मक्की अंदर गए ते कुरान बन गया, मैं इस तरह क्यों ना कमा? आका अगर मुस्करान रब दा कुरान बन जाए, आका जुल्फा हलाम ते रब दा कुरान बन जाए। शान अंदर कोई किसी किस्म दा शक और शुबा नहीं। आ जरा मुस्तफा दी सीरत नू भी जरा ज़ेनशी करना। अल्लाह ने जो हुक्म फरमाया दिलां नू साफ कर लवो। जेड़े लोग दुनिया तो चले गए ने, आखिरी दी वजह की है? आ मुस्तफा अलैहिस्सलातु वस्सलाम दा फरमान नोट करना। आका अलैहिस्सलातु वस्सलाम ने ना एक बंदा दुनिया तो गया है और जनाजे तो फारग होए ने, नाल सहाबाई कराम ने ते चंद बंदे खड़े ने ते आखदे ने ऐ जेड़ा बंदा दुनिया तो गया वे ते बंदा ही बड़ा चंगा सी, इन्हें बड़े अच्छे अंदाज नाल अपना जिंदगी दा वक्त गुजारिया है। मेरे आका ने अल्फाज सुने ने ते अगे चले जांदे ने। और लिद्दड़ वाले उम्मीद शायद ही देते तेरा अमल ना होवे, इस वास्ते तेरे सामने अर्ज कर लगा, गौर करी। मेरे आका ने होर एक बंदे कोलों भी अल्फाज सुने ने। मेरे आका फरमाते ने ऐ मेरे साथियों, ऐ जेड़ा बंदा दुनिया तो चला गया वे, शायद अपनी जिंदगी दे अंदर इहदे कोलों कमियां पेशियां भी होइयां होन, शायद अपनी जिंदगी दे अंदर इसने गुनाह भी कीते होन ना, लेकिन अल्लाह पाक दे इस बंदे दा दुनिया तो जाना, लोगां नू चंगियां लफ्जां दे नाल याद करना अल्लाह नू इन्ना पसंद आया। अल्लाह ने इस वजह तो इस बंदे नू जन्नत दा दाखला अता कर दिता बे। हज़रात उन चंगिया लफ्ज़ां ना याद कीता है, अल्लाह पाक ने जन्नत दा दाखला अता फरमाया है। सिलसिला हदीस सही दी अंदर एक हदीस है, गौर करना। मेरे आका फरमांदे ने एक बंदा दुनिया तो चला जाता है, कल क़यामत दा दिन होएगा, अल्लाह दी अदालत दी अंदर पेश किया जाएगा। जदों अल्लाह दी अदालत दी अंदर पेश किया जाएगा, ओदा अमालनामा देखिया जाएगा, गुनाह ही गुनाह ने, गलतियां ही गलतियां ने, ओदे
अमाल नामे अंदर गलतियां ते गुनाह ने। आका फरमांदे ने अल्लाह कहणगे लिद्दर दे रहने वाले आ कुरान और सुन्नत दे परवाने आ जरा गौर करी तवज्जो करी। आका फरमांदे ने गलतियां ते गुनाह होणगे अल्लाह कहणगे कोई एक ही नेकी लेके आओ ना मैं अपने इस बंदे नू माफ कर दिया अपने इस बंदे नू जन्नत दा दाखला अता कर दिया। मेरे आका फरमांदे ने फरिश्ते कहणगे अल्लाह इहदे अमाल नामे अंदर ते नेकियां ही कोई नहीं अल्लाह नेकी कित्थों लेके आईए। मेरे आका फरमांदे ने अल्लाह कहणगे ऐ फरिश्तेओ दसो ते सही ना जिस महल्ले दी अंदर इन्हें वक्त गुजारिया है हजरात जरा गौर करी तवज्जो करी। मेरे आका फरमांदे ने अल्लाह कहणगे जिस इलाके अंदर इन्हें वक्त गुजारिया है जिस शहर अंदर वक्त गुजारिया है जिस कबीले जिस खानदान दी अंदर रहा है उथों दे लोग इहदे बारे किस अंदाज नाल इहनू याद करदे ने। आका फरमांदे ने अल्लाह नू फरिश्ते कहणगे अल्लाह जदों दुनिया छड्डी ते बड़े चंगे लफ्ज़ां नाल लोग इहनू याद करदे सन। आप फरमांदे ने अल्लाह नू ओहदा लोकां दा चंगिया लफ्ज़ां नाल याद करना इन्ना पसंद आएगा अल्लाह उस बंदे नू जन्नत दा दाखला अता कर देणगे। हजरात अल्लाह जन्नत दा दाखला अता करनगे। और आ दूसरी हदीस सुनावा ते अपनी बात नू खत्म करा असल बात तेरे सामने रख के। मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम ने इसी तरह देखे है एक बंदा दुनिया तो चला गया वे मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम ने ओदे बारे सुनिया है ते बंदा ही बड़ा बुरा सी इहदे अंदर फलां भी गलती इहदे अंदर फलां भी है फलां भी ऐब सी। मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने ऐ बंदा जहन्नम दा बालन बन गया है। हजरात गौर करिया जे मैं सोने महबूब दियां हदीसां पेश कीतियां एक हदीस पेश कीती है कि बंदे नू अच्छिया लफ्ज़ां नाल याद कीता अल्लाह नू इन्ना पसंद आया अल्लाह जन्नत दा दाखला अता कीता। दूसरी हदीस पेश कीती है एक बंदा दुनिया तो गया है लोगां बुरियां लफ्ज़ां नाल याद कीता इस वजह तो जहन्नम दा बालन बन गया। और लिद्दर दे रहने वाले हो कुरान और सुन्नत दे परवाने हो मैं तुसा कोलों सवाल करना चाहना मैं ते तुसी अपने गिरेबान अंदर जान करके देखिए। आज अल्लाह जानदा है तजर्बा करके देख ले कि बाप दुनिया तो जानदा है बेटा बाप ते गिले करदा है बेटा दुनिया तो जानदा है बाप बेटे ते गिला करदा है भाई दुनिया तो जानदा है भाई भाई ते गिला करदा है भांजा दुनिया तो जानदा है मामा भांजे ते गिला करदा है भतीजा दुनिया तो जानदा है चाचा भतीजे ते गिला करदा है हमसाया दुनिया तो जानदा है हमसाया हमसाए ते गिला करदा है बरादरी वाला दुनिया तो जाए बरादरी वाले ओदे ते गिला करदे ने पिंड दा साथी दुनिया तो जाए पिंड दे लोग ओदे ते गिले करदे ने। मैं तेरे कोलों पूछना चाहना अगर आज कोई दुनिया तो जाए मैं ते तू ओनू चंगिया लफ्ज़ां नाल याद करिए तेरा मेरा नुकसान क्या है। देखिए क्या इस अमल इस चीज नू असां अपनाया अगर साडी अंदर है खूबी है ते अल्हम्दुलिल्लाह। अगर जो लोग दुनिया तो चले गए ने बुरियां लफ्ज़ां नाल याद करने ते अल्लाह तो डर जाओ। अगर अज असी लोगों नू बुरियां लफ्ज़ां नाल याद करांगे कल सानू भी इसी तरह याद किया जाएगा। इस वास्ते जिंदगी दा कोई पता नहीं किस वक्त इस कायनात नू छोड़ के चले जाइए। हक ते होर भी ने लेकिन वक्त दे पेशे नजर इसी बात ते अपनी बात नू खत्म करना फिर मौका मिलिया बकिया हक बयान करांगा। बिल मखसूस दुआ फरमाना हजरत मौलाना कारी इलियास साहब और हजरत मौलाना अब्दुल गफूर असरी साहब अल्लाह उन्हां दियां कब्रां ते रहमत फरमाए। और भी जितने लोग इस कायनात नू छोड़ के चले गए ने अल्लाह उन्हां दियां कब्रां। अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। अल्हम्दुलिल्लाह वस्सलातु वस्सलामु अला रसूलिल्लाह अशहदु अल्ला इलाहा इल्लल्लाहु वहदहु ला शरीका लह व अशहदु अन्न मुहम्मदन अब्दुहु व रसूलुहु। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन व अला आलि मुहम्मद
كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. قال الله تبارك وتعالى في القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنك لعلى خلق عظيم. ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی عرف و اعلی بلند و بالا علیم و خبیر سمیع و بصیر علیم بذات الصدور دی ذات کبریا واسطے درود و سلام آقا دو جہاں امام المرسلین خاتم النبیین شفیع المذنبین والموحدین امام الانبیاء والمرسلین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بابرکت اور مقدس ذات واسطے حضرات، میں انتہائی مختصر وقت اندر چند باتاں اپنی اور تہاڈی اصلاح واسطے پیش کرنا چاہنا. اللہ پاک کولو دعا ہے اللہ مینو حق بیان کرن دی اور پھر سانو سارےانو سن سنا کے عمل دی توفیق عطا فرمائے. اج دی یہ عظیم الشان کانفرنس سیرت امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم جو کہ بڑے ہی شاندار انداز دے نال انعقاد پذیر ہے. میرے تو قبل انداز یزدانی تصویر یزدانی علامہ حبیب الرحمن یزدانی شہید رحمت اللہ علیہ دی
آواز اندر توانو مولانا زکریا یزدانی صاحب پاک پیغمبر علیہ السلام دی سیرت دا ایک پہلو کہ آپ دی دعوت کی سی اے پیش کر رہے سن. میں تواڈے سامنے اے پیش کرنا چاہنا کہ پیارے مصطفیٰ علیہ السلام آپ اس دنیا تے تشریف لے آئے. اللہ پاک نے آپ نو بڑا مقام عطا فرمایا. آپ نو اللہ پاک نے نام بھی سب تو اعلیٰ عطا فرمایا. کیوں جی پاک پیغمبر علیہ السلام بولو نام دے اعتبار نال بھی سب تو جڑا جڑا ماندا او بولے, جنوں شک او پاوے نہ بولے. پاک پیغمبر علیہ السلام نام دے اعتبار نال بھی سب تو, اور پاک پیغمبر علیہ السلام نو اللہ پاک نے جو چیز بھی عطا فرمائی آپ سیرت اور اخلاق دے لحاظ نال بھی سب تو اعلیٰ. میرے مصطفیٰ علیہ السلام جس شہر اندر پیدا ہوئے او شہر مکہ سارے شہران نالو اعلیٰ. آپ نے جس شہر مدینہ طیبہ اندر قدم رکھیا ہجرت کر کے تشریف لے گئے. مصطفیٰ علیہ السلام آج جتھے میرے مصطفیٰ دا جسم اطہر روضہ پاک اندر او شہر بھی سارے شہران نالو اعلیٰ. میرے مصطفیٰ تے آن والی کتاب ساریاں کتاباں نالو اعلیٰ. میرے پاک پیغمبر علیہ السلام تا اللہ پاک نے ایک ایک چیز آپ دا حسن سارے جگ دے حسینہ نالو آپ اعلیٰ. میرے مصطفیٰ علیہ السلام نو اللہ پاک نے اے عظمت عطا فرمائی. اے مسلک اہل حدیث اے ہوئی سیرت امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دا پیغام ہے. لوگوں اہل حدیث نے اگر مصطفیٰ علیہ السلام نو زبان نو اعلیٰ مننے ہے, آپ دی بات نو بھی سب تو اعلیٰ مننے ہے. ایک ہوئی مصطفیٰ علیہ السلام دی دعوت بھی سارے لوگاں دی دعوت نالو اعلیٰ. اور پھر میں اپنی عقیدت دا اظہار قرآن دی اس آیت دے روح نال کرنا چاہنا. اللہ پاک نے قرآن اندر اعلان فرمایا وَرَفَعْنَا لَكَ ذکرک. اللہ پاک نے فرمایا اے میرے محبوب پیغمبر جی میں تہاڈی عظمت تہاڈی شان تہاڈا مقام ساری کائنات نالو اعلیٰ بنا چھڑیا ہے. اللہ جی کنا اعلیٰ. اللہ پاک نے فرمایا اے میرے محبوب پیغمبر جی میں اپنے نام نال تہاڈا نام ملا دیتا ہے. اونی دیر تک کوئی بندہ مسلمان نہیں ہو سکدا جب تک او کلمے اندر توحید دا اقرار کرے نال تہاڈی رسالت دا اقرار نہ کرے. اونی دیر تک نمازی دی اذان او اللہ دی بارگاہ اندر قابل قبول نہیں جب تک او اذان اندر اشہد اللہ الہ الا اللہ و اشہد ان محمد رسول اللہ جب تک توحید دے اقرار دے نال تہاڈی رسالت دا اعلان نہ کرے اونی دیر تک اس نمازی دی نماز نہ مکمل ہے جب تک او رب دی توحید دا تے اعلان کرے الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین.
जब तक कोई नमाजी रब दी तौहीद दे नाल मेरे पाक पैगंबर अलैहि सलाम ते दरूद नहीं पढ़दा, अल्लाहुम्मा सल्ली अला मुहम्मदिन व अला आलि मुहम्मदिन कमा सल्लैता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। ऐ मेरे महबूब पैगंबर जी, जब तक जेड़ा नमाजी तौहीद दे नाल तुहाडे उत्ते दरूद नहीं पढ़ेगा उस नमाजी दी नमाज ना मुकम्मल है। और फिर मैं अहले हदीस दा एक अदना जिहा तालिब इल्म और तुहाडे सामने अपने अकीदे दा इजहार करना चाहना। ओ खुदा से तो कम है दो आलिम से ज्यादा, सोना कमली वाला सोना कमली वाला, ये सर और दिल झूमते हैं खुशी से, ये सर और दिल झूमते हैं खुशी से। लबों पर जब आता है नाम मुहम्मद है कुरआन में मौजूद, फरमा खुदा का कलाम में खुदा है, कलाम में मुहम्मद होता है वरफाना लक जिक्रक से ये साबित, खुद रब्बे मुहम्मद है सना खाने मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। अल्लाह पाक ने पाक पैगंबर अलैहि सलाम दो दावत दिती, सारियां दावतां नालों आला मेरे पाक पैगंबर अलैहि सलाम दी दावत तुसी सुन चुके जे। अल्लाह पाक ने ऐलान करवाया, फरमाया है मेरे महबूब पैगंबर जी, कुल इन्ना सलाती व नुसुकी व महयाया व ममाती लिल्लाही रब्बिल आलमीन ला शरीक लहू व बिज़ालिका उमिरतु व अना अव्वलुल मुस्लिमीन। पाक पैगंबर अलैहिस्सलाम दे अखलाक दी वारी आई, रब दा कुरान बोलिया और मैं ते कहा करना कुरान अज़मत मुस्तफ़ा दी सब तो बड़ी किताब, कुरान है ही सीरत मुस्तफ़ा। कुरान दे अंदर जो रब ने कह दिता मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम ने करके दिखा दिता। मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम दे अखलाक दी बारी आई, कुरान बोलिया फरमाया इन्नका लअला खुलुक़िन अज़ीम। और मैं पाक पैगंबर अलैहिस्सलाम दे अखलाक दी एक मिसाल पेश करके अपनी बात नू खत्म करना चाहना। पाक पैगंबर अलैहिस्सलाम दा अखलाक कितना प्यारा है। अज मैं ते तुसी भी पाक पैगंबर अलैहिस्सलाम दा कलमा पढ़ने वाले आ, अपने आप नू अहले हदीस कहलाने वाले आ, अहले सुन्नत कहलाने वाले आ, अपने आप नू मुसलमान कहलाने वाले आ। लेकिन मेरा और तुहाडा किरदार कैसा है? अज दी दुनिया दा, अज दे मुसलमान दा किरदार कैसा है कि लोग कहते ने इट दा जवाब पत्थर ना देना चाहिए, लेकिन मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दा किरदार कैसा है? पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने इट दा जवाब पत्थर ना नहीं दिता, बल्कि पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने अपने अखलाक नाल जवाब दिता। पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दे आ वेखना जान दे दुश्मन आए, आप दे खून दे प्यासे आए, घरों कत्ल करने वास्ते आए। आ मक्के दे अंदर बैतुल्ला अंदर हतीम नामी जगह उते दो बंदे बैठे ने, दो बंदे ए मक्के दे बड़े चौधरियां अंदरों शुमार हुंदा है। एक दा नाम है सफवान बिन उमैया, एक दा नाम है उमैर बिन वहब। ए उमैर
उमैर बिन वहब दा बेटा बदर दे मैदान अंदर मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दे यारा ने गिरफ्तार कर लिया। एक कैदी है मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दा मदीने अंदर उमैर बिन वहब दा पुत्र और सफवान बिन उमैया एदा भरा बदर दे मैदान अंदर कत्ल हो गया, जहन्नम रसीद हो गया। हुण इन्हां दुआं नूं बड़ा गुस्सा है, बैतुल्ला अंदर बैठ के पलानगा कर रहे ने। पलानगा की करदे ने? सफवान कहंदा, सफवान दे कोल बैठ के उमैर बिन वहब कहन लगा, कहंदा मेरा दिल करदा कि मैं मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम नूं खत्म कर देवा, लेकिन मेरे छोटे छोटे बच्चे ने, मेरे कोना दा बच्चियां दा कोई पुरसान हाल कोई नहीं, मेरे बच्चियां दा कोई पालन हार कोई नहीं, मेरे उत्ते कर्ज है, अगर कर्ज ना हुंदा ते मैं उन्होंने जरूर कतल करके आंदा। सफवान कहंदा ये केड़ी गल है, अपना कर्ज और बच्चियां दा खर्चा मेरे जिम्मे पा दे ते तू ये मिशन ते रवाना हो जा। ये मक्कियों चलिया, इन्हें अपनी तलवार नू तेज किया, जहर दी पान लाई और मदीना पाक अंदर पहुंच गया। मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम मस्जिद नबी अंदर तशरीफ फरमाने, आप दे इर्द गिर्द सहाबा दा जम कटाए। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे सहाबा ने देखिया एक बंदा तलवार लेके मस्जिद नबी दे बाहर फिरदा पिया। पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दे इन्हां सहाबा ने इनू गिरफ्तार कर लिया। गिरफ्तार करके पाक नबी दी अदालत अंदर पेश किया। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने पूछा उमैर किवें आया है? कहंदा वैसे ही आया। आपने फरमाया तलवारां किवें लहराइयां नी? कहंदा वैसे ही। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम मुस्कुरा पे, आपने अपने कोल बिठाया, बिठा के ओनू ओदी सारी प्लानिंग तो आगाह किया। आखिया उमैर मैनू मेरे अर्श वाले ने जिबरील भेज के आ सारी प्लानिंग तेरी दस छड़ी। ਹੁਣ ਚਾਹੀਦਾ ਤੇ ਸੀ ਆ ਸਾਡਾ ਕੋਈ ਇੰਜ ਦਾ ਹੋਵੇ ਨਾ, ਸਾਨੂੰ ਕਤਲ ਕਰਨ ਆਵੇ, ਸਾਡੇ ਕੋਲ ਸੁਲਤਾ ਵੀ ਹੋਵੇ। ਸੁਲਤੇ ਤੋਂ ਮਤਲਬ ਹੈ ਕਿ ਤਾਕਤ ਹੋਵੇ, ਫੌਜ ਹੋਵੇ। ਔਰ ਫਿਰ ਜਿਸ ਨਬੀ ਕੋਲ अबू बकरो उमरो उस्मान हैदरो कर्रार जैसे जानिसार होन, सहाबा रिजवानुल्लाहि अलैहिम अजमाइन, ओ पैगंबर अगर इशारा कर दे सहाबा मिनट तो पहले गर्दन उतार देंदे। मेरे मुस्तफ़ा ने फरमाया उमैर आया तो तू इस काम में, लेकिन मेरा अखलाक की है। रब ने कुरान अंदर पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दा अखलाक बयान फरमाया, फरमाया वला तस्तविल हसनतु बिस्सय्यिआ इदफा बिल्लती हिया अहसन फइज़ल्लज़ी बैनका व बैनहु अदावतुन कअन्नहु वलिय्युन हमीम। ऐ मेरे मुस्तफा पैगंबर जी, तुहानू जेड़ा बंदा बुराई नाल पेश आए, बुरे अखलाक नाल पेश आए, तुसी ओदे नाल अच्छा अखलाक पेश करना है। अल्लाह जी एदा फायदा की होएगा? अल्लाह फरमांदे ने जिदों तुसी अच्छा किरदार पेश करोगे, तुहाडा जानी दुश्मन भी अल्लाह तुहाडा दिली दोस्त बना देवेगा। पाक पैगंबर अलैहिस्सलाम ने उन अखलाक पेश किया। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया उमैर जा मैं तेनू मुआफ किया। मुआफ ही नहीं किया, आपने फरमाया जा मैं तेरे बेटे नू भी नाल रिहा कर दिता। आ कमाल अखलाक सी मेरे मुस्तफा दा। अज असी सक्का भरा सक्के मुसलमान कई कई साल तो लड़े बैठे ने, एक दूजे नाल बोलते नहीं। असी जलसे भी रोज़ सुनने और प्यारे मुस्तफा दी सीरत भी सुनने कि आप अखलाक दे बड़े आला, किरदार दे बड़े आला, जानी दुश्मनां नूं भी मुआफ़ करने वाले, लेकिन असी सक्के भरा नूं मुआफ़ करने वास्ते तैयार नहीं। भाइयों अल्लाह वास्ते इस बात ते गौर करो, एक कता रहमी इतना बड़ा जुर्म है। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया जेड़ा बंदा अपने मुसलमान और अपने रिश्तेदार भैना भरा नाल ताल्लुक तोड़दा, कता रहमी करदा, 1 साल हदीस दे लफज ने फरमाया का अन्नहु उहरी का दमहु। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया ओ बंदा एवें में जिवें उन्ने अपने उस भरा नूं कतल कर दिता। आ कतल दा गुनाह पैंदा। अज असी किन्ने कतल करने? अल्लाह पाक कोलों दुआ है
اللہ مینوں اور تانوں پیارے مصطفیٰ دی سیرت دے مطابق اپنی سیرت اور پیارے مصطفیٰ دی صورت دے مطابق اپنی صورت اور پیارے مصطفیٰ دے عقیدے دے مطابق اپنا عقیدہ بنان دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ۔ حضرات، جس طرح کہ آپ زیارت فرما رہے ہیں، اسٹیج پہ جلوہ افروز ہیں خطیب ذی شان، واعظ خوش الحان، قاری القرآن، شہباز خطابت، شاہ ترنم، امیر سوز و سخن حضرت مولانا قاری محمد اسماعیل عتیق صاحب، ناظم تبلیغ مرکزی جمعیت اہل حدیث پاکستان، اللہ سبحانہ و تعالی حضرت قاری صاحب کی آمد تشریف آوری اپنی بارگاہ میں قبول و منظور فرمائے۔ وہ بڑی دیر سے آپ حضرات سے ہم کلام ہونے کے لیے، آپ کی ملاقات کے لیے ہماری دعوت پہ تشریف لائے۔ اللہ سبحانہ و تعالی ان کا یہ سفر بہت لمبا، بہت بڑا سفر ہے، پروردگار اپنی بارگاہ میں قبول و منظور فرمائے۔ ان کے لیے اللہ تعالیٰ اس کو ذریعہ نجات بنائے، بغیر وقت ضائع کیے اور بغیر کسی تاخیر کے میں انہیں زحمت دینا چاہتا ہوں کہ وہ تشریف لا کر آپ حضرات کے سامنے اپنا معافی ضمیر رکھیں، اور دل کی اتھاہ گہرائیوں سے میں مبارکباد پیش کروں گا برادر عزیز، اپنے فاضل بھائی، اس مسجد کے خطیب، اس مسجد کے بانی، رب کی توفیق سے مسلک حقہ کے صبح و شام جلوت خلوت غمی خوشی میں مسلک کا پرچار کرنے والے، مرکزی جمعیت اہل حدیث پاکستان کے ہمیشہ سے وفادار اور اپنی قیادت بالخصوص امیر ملت سلفیہ حضرت علامہ پروفیسر ساجد میر صاحب حافظہ اللہ تعالیٰ کے جان نثار حضرت مولانا حافظ محمد افضل سارم صاحب حافظہ اللہ تعالیٰ، اللہ رب العزت ان کی جہود طیبہ اپنی بارگاہ میں قبول و منظور فرمائے۔ آج کی یہ بزم، آج کی محنت، اللہ تعالیٰ ان کے لیے، ان کے تمام رفقا جنہوں نے محنت کی، کوشش کی، سایہ جمیلہ شامل فرمائی، اللہ تعالیٰ سب کے لیے اس کو توشہ آخرت بنائے اور ذریعہ نجات بنائے۔ خطاب فرمان گے حضرت مولانا ناصر مدنی صاحب، جنہ احباب نے اس کانفرنس کے اندر شرکت فرمائی ہے اور جنہ نے اپنا تعاون کیتا ہے کھانے دی صورت اندر یا جس پیسے دی صورت اندر، اللہ انہاں دے مال جان اندر برکت عطا فرمائے اور اللہ تہاڈا آنا جانا قبول منظور فرمائے۔ حضرت مولانا ناصر مدنی صاحب تو پہلا ایک ننھا منا حافظ حماد افضل سارم نعت رسول مقبول پیش کرتا ہے اور اس کے بعد حضرت علامہ ناصر مدنی صاحب دا خطاب ہوئے گا۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ لکھوں زندگی تمام شاہ دو جہاں کے نام، سلام ہی سلام۔ لکھوں زندگی تمام شاہ دو جہاں کے نام، سلام ہی سلام۔ میں حضور کا دیوانہ، میں حضور کا دیوانہ، پڑھوں ان کا ترانہ گلی گلی گاؤں گاؤں۔ لکھوں زندگی تمام شاہ دو جہاں کے نام، سلام ہی سلام۔ کیسا پیارا نام رکھا
हुजूर का, कैसा प्यारा नाम रखा अल्लाह ने हुजूर का। आमिना के लाल यानी आका पुरनूर का, आमिना के लाल यानी आका पुरनूर का। प्यारा नाम लेंगे जब, प्यारा नाम लिए जब, होठ प्यार से ले तब, एक दूसरे को थाम लिखूं जिंदगी तमाम शाहे दो जहां के नाम है सलाम ही सलाम। जर्रा जर्रा धरती का बोले झूम झूम के, जर्रा जर्रा धरती का बोले झूम झूम के। हूरे कहे आमिना का माथा चूम चूम के, हुए कहे आमिना का माथा चूम चूम के। हो मुबारक है माँ, हो मुबारक है माँ, आज आया तेरे यहाँ खुदा का खास इनाम लिखूं जिंदगी तमाम शाहे दो जहां के नाम है सलाम ही सलाम। कितना था प्यार प्यारा मदनी हुजूर का, कितना था प्यार प्यारा मदनी हुजूर का। रो रहा है नन्ना मुन्ना तन्ना एक हुजूर का, रो रहा है नन्ना मुन्ना तन्ना एक हुजूर का। हुजूर का कैसा होगा वो समा, कैसा होगा वो समा, जब रब्बे दो जहां हुए उनसे हम कलाम लिखूं जिंदगी तमाम शाहे दो जहां के नाम है सलाम ही सलाम। आरज़ू है ताहयात मुस्तफ़ा की नात लिखो, आरज़ू है ताहयात मुस्तफ़ा की नात लिखो। बात मौला पाक बाला उन्हीं की बात लिखूं, बात मौला पाक बाला उन्हीं की ज़ात लिखो। मैं जो दुनिया से जाऊं, मैं जो दुनिया से जाऊं, हर शब्द को हिलाऊं, उनका अदना गुलाम लिखूं जिंदगी तमाम शाहे दो जहां के नाम है सलाम ही सलाम। मैं हुजूर का दीवाना, मैं हुजूर का दीवाना, पढ़ूं उनका तराना गली गली गाम लिखूं जिंदगी तमाम शाहे दो जहां के नाम है सलाम ही सलाम। अस्सलाम वालेकुम।